جان والے دی نیت وچ فطور نہیں ہونا چاہیے، نیتاں چنگیاں ہونیاں چاہیے نے، کیونکہ بخاری دی سب تو پہلی حدیث او دے اندر ہوندا ہے، جناب عمر بن خطاب فرماتے ہیں نبی پاک نے فرمایا انما الاعمال بالنیات، تیرے عملاں دا دار و مدار تیری نیت تے وے، تینوں اجر ملنا ہے تیری نیت تے ڈیپینڈ کردا ہے، تینوں سزا ملنی ہے تیری نیت تے ڈیپینڈ کردا ہے، تینوں جزا ملنی ہے تیری نیت تے ڈیپینڈ کردا ہے، تینوں مقام ملنا ہے تیری نیت تے ڈیپینڈ کردا ہے۔ بندہ جاوے کاروبار دے سلسلے اندر تے او دے ذہن اندر نیت ہونی چاہیے، اے خیال ہونا چاہیے میں کاروبار کراں گا نہایت ایمانداری نال کراں گا، جھوٹ نہیں بولاں گا، دغا بازیاں نہیں کراں گا، دھوکا نہیں دیاں گا، فریب نہیں دیاں گا، خضرات دی وقار ہے۔ بندہ کسے کل ملازم بن کے جائیں او دے ذہن اندر نیت ہونی چاہیے او میرا مالک ہے، میں بڑی امانتداری دے نال او دی دکان تے کم کرنا ہے، میں بڑے پیار نال او دی دکان تے کم کرنا ہے۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا میرا جینا میرا مرنا
الہی تیری خاطر ہو، میرا رکنا میرا چلنا الہی تیری خاطر ہو، مساجد میں مجالس میں تو ہی تو ہو میرے دل میں، میرا رونا میرا ہنسنا الہی تیری خاطر ہو، میرا رونا میرا ہنسنا الہی تیری خاطر ہو، میرا حاجت روا تو ہے، میرا مشکل کشا تو ہے، میرا حاجت روا تو ہے، میرا مشکل کشا تو ہے، جفا کرنا وفا کرنا الہی تیری خاطر ہو، جفا کرنا وفا کرنا الہی تیری خاطر ہو۔ مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد انسان نے جس جگہ تے کچھ وقت گزاریا ہوئے اس جگہ نو چھوڑ کے کسی نئی جگہ تے منتقل ہونا انسان واسطے بڑا ہی باعث مشقت معاملہ ہوندا ہے۔ او وقت خواہ او دے بچپن دا گزریا ہوئے، او دی جوانی دا گزریا ہوئے، ادھیڑ عمری دا گزریا ہوئے، کاروبار دا گزریا ہوئے، ملازمت دا گزریا ہوئے، پڑھن پڑھان دا وقت گزریا ہوئے، جیسا بھی وقت گزرن دی نوعیت ہوئے، جگہ نو چھڑ کے کسی دوسری جگہ تے جانا انسان واسطے بڑا مشکل ہوندا ہے۔ جتھے انہیں وقت گزاریا اتھے او دا تعلق ہوندا ہے، او دے یار دوست ہوندے نے، او دا اٹھن بہن ہوندا ہے، ماحول دے نال آشنائی ہوندی ہے، ماحول نال مانوسیت ہوندی۔ انہاں ساریاں چیزاں نو یکدم چھوڑ کے کسے اگے جگہ تے جانا، جدوں پتہ ہوئے بھی اگے جا کے سارا کچھ نویں سرے تو کرنا پینا ہے تے انسان دا دل بڑا ہی پریشان ہو گیا ہے۔ اس بات دا اندازہ اسی کسے ایسے بزرگ دے کول بہ کے لگا سکنے ہاں جنہیں تقسیم بر صغیر دا موقع ویکھیا ہوئے تے پھر او ہندوستان وچوں ہجرت کر کے پاکستان آیا ہوئے، اوتھے رہندا ہے، او دیاں زمیناں ہون گیاں، مکان ہون گے، کاروبار ہوئے گا، یار بیلی سجن ہون گے، اس سارا کچھ چھڑ کے جدوں ایتھے آیا ہے نا، وہ اس کیفیت نو صحیح معنی دے اندر بیان کر سکتا ہے۔ یعنی جگہ چھڑنا انسان لئی بڑا مشکل مرحلہ ہوتا ہے، لیکن دین اسلام دا مطالعہ کیجئے، تاریخ پڑھئے نا، تو یہ بھی بات سامنے آندی ہے کہ بعض دفعہ یہ مشقت طلب معاملہ ہی انسان دی کامیابی دا رستہ ہموار کرتا ہے، بعض دفعہ یہ پریشانی دا معاملہ ہی انسان واسطے آسانی دے رستے کھولتا ہے، یہ مشقت دین والا معاملہ ہی انسان واسطے امیداں دا رستہ بندا ہے۔ باوجود اس نے کہ پریشانی دا موقع ہے، لیکن ادھے وچی اللہ پاک نے کوئی رحمت کوئی فضل رکھیا ہوندہ ہے۔ میں نا اسے حوالے نال کچھ معروضات توڑے گوش گدار کرنیاں نے، اللہ کلو تسی دعا کرنی ہے کہ نبی پاک علیہ السلام دی سیرت اندروں رب دے قرآن اندروں میں جو بیان کراں اللہ حق سچ بیان کرن دی، اور میرے سمیت سنو سارے انو اودے تے عمل دی توفیق نصیب فرما دے۔
الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد نبی پاک علیہ السلام دا نام نامی اس میں گرامی آئے محبت نل پیار نل ذوق شوق نل ثواب دی نیت نال سارے نے نبی پاک دی ذات پاک تے درود پاک پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ نے قرآن نادل فرمایا اللہ فرما دینے وَقُرْ رَبِّ اَدْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ وَاجْعَلْ لِي مِن لَّدُنْكَ سُلْطَانًا نَصِيرًا۔ اللہ فرما دینے ہے میرے محبوب پیغمبر اپنی زبان نبوتوں دعا کرو اے اعلان کرو کہ میرے مالکا میں جس جگہ تے بھی داخل ہوواں چنگا داخل ہوواں جس جگہ تو بھی نکلا چنگے طریقے نال نکلا حضرات دی وقار مشقت طلب معاملائے اپنا وطن چھڑنا جتھے بچپن گزاریا جوانی گزاری وقت گزاریا اس جگہ نو چھوڑنا بڑا مشکل توجہ کرنا ذرا غور کر دے جانا حضرات دی وقار نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ نبی پاک علیہ السلام مکیوں ہجرت کر کے مدینے ول جا رہے نے جناب حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دل اے کائنات دے لوگوں مقام حضرات نبی پاک علیہ السلام کھڑے نے تے نبی پاک مکے وال اپنیاں نظراں کر دے پینے نبی پاک علیہ السلام اپنیاں نظراں مکے وال جمع کے کھڑے نے اور مکہ پاک نو مخاطب کر کے نبی پاک فرما دین اے مکہ شہر تو بڑا ہی پاکیزہ شہر ہے اے مکہ شہر اللہ پاک دی زمین دے اندروں سب تو بہترین تو زمین والا ہے اللہ پاک دی زمین دے اندروں مالک کائنات نو سب تو زیادہ تو محبوب ہے اے مکہ سب تو زیادہ جی میں رب نو پیارا ہے ایویں میں محمد نو بھی بڑا سونا لگنا ہے اے مکہ اگر میں نو مکے والے مکیوں نہ کٹ دے تے میں تو نکل کے کدے بھی کسے ہور علاقے نو اپنا مسکن نہ بنا دا کسے ہور علاقے اندر جا کے سکونت اختیار نہ کردہ میں ایتھے ہی رہندہ حضرات دی وقار سمجھئے نہ بات نو نبی پاک علیہ السلام نے اپنا بچپن گزاریا مکہ پاک اندر جوانی گزاری مکے اندر نبی پاک علیہ السلام نے اپنی عمر دا زیادہ تر حصہ مکہ پاک اندر گزاریا ایتھے اللہ دی توحید دا اعلان کیتا ایتھے رب دی تبلیغ نو پھیلان دا آغاز کر دیتا ہے اور نبی پاک علیہ السلام جاندے پہنے انج سمجھئے حضرات نبی پاک مکیوں جا رہنے دل بڑا ہی بوجھلے نبی پاک مکیوں مدینے وال ٹرتے پہنے لیکن دل کھچ مار دا اپنے شہر وال اپنے علاقے وال کیونکہ اوتھے نبی پاک نے وقت گزارے آنگ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک طویل عرصہ گزاریا حضرات دی وقار گل سمجھانا کی چاہنا تے سمجھ کی آندی ہے گلاں دو نے پہلی گل کدے کدے بندے نو حق دی خاطر علاقہ چھڑنا پہ جاندہ ہے کدے کدے بندے نو بغیر قصور تو بغیر وجہ تو بھی کوئی تکلیف اٹھانی پہ جاندی ہے تے دوسری گل حضرات دی وقار جدوں
اپنا علاقہ جتھے وقت گزارے آئے وہ چھوڑنا پہ جائے نا تے بندے واسطے بڑا ہی مشکل معاملہ بن جاندا ہے۔ اللہ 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 نبی پاک علیہ السلام تائیں مکے نو مخاطب کر کے اپنے دل دیاں گلاں کر دے پینے، اپنے دل دا اظہار پہ کر دینے حضرات دی وقار۔ اللہ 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 تے بابا جی علی محمد سمسام سب کو رحمت اللہ علیہ رحمت اللہ علیہ انہاں بڑی پیاری گل کیتی حضرات دی وقار۔ نبی پاک علیہ السلام دیاں گلاں دا ترجمہ انج کر دینے تے فرمان دے چاندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں، چاندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں، پاک خدا دے اگے کردا عجز نیازاں میں، پاک خدا دے اگے کردہ عجز نیازاں میں، لوکاں دے کنی پاندہ لوگاں دے کنی پاندہ نیک آوازاں میں، پر تیری اولاد نائی نیک خمیر دی جھوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی۔ اللہ تے بڑی پیاری گل موڑ موڑ پہ ویکھن نالے نبی پاک علیہ السلام موڑ موڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں اللہ نے چک لیاں ایتھوں رزق دیاں ڈھیریاں، کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں، کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں، اللہ نو معلوم ساری بات تقدیر دی، جوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی۔ اللہ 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 حضرات دی وقار نبی پاک علیہ السلام جا رہے نے بوجھل قدمہ دے نال اپنا علاقہ چھوڑ کے اپنا وطن چھوڑ کے اپنا جناب شہر چھڑ کے جاندے پہنے، اے بڑا مشکل وقت ہوندہ ہے حضرات دی وقار۔ تے اگلی گل جدو بندہ کسے نویں علاقے اندر چلا جاندہ ہے، جدو بندہ کسے دوسری جگہ تے منتقل ہو جاندہ ہے، او دے واسطے ایک اور بڑا مشکل معاملہ ہوندہ ہے، اوتھے دے لوگاں نالو مانوس نہیں ہوندہ، اوتھے دے لوگاں دے تے ماحول دے بارے جان پہچان نہیں رکھدا، ہر علاقے دا اپنا اپنا انداز ہے، ہر علاقے دا رہن سہن دا طریقہ وکھرا، کھان پین دا انداز وکھرا، ہر علاقے دی ثقافت الگ الگ حضرات دی وقار۔ جدوں بندہ کسے بھی وجہ تو کسے دوسری جگہ تے منتقل ہو جاندہ ہے، پھر او دے واسطے بھی پریشانی دا سبب بندا ہے۔ اللہ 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 ماحول نو سمجھن تے وقت لگدا ہے، ماحول اندر رچن بسن نو وقت لگدا ہے، سمجھن لگیاں ٹائم لگدا ہے حضرات دی وقار۔ آؤ میں تواڈے سامنے ایک مثال پیش کردہ جاواں، آمینہ عبداللال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام ہجرت کر کے مدینے جدوں آ گئے نا تے نبی پاک علیہ السلام نو پتہ لگیا میرے صحابی میرے یار میرے پیارے وفادار جناب حضرت ابو بکر صدیق سب بولو رضی اللہ رضی اللہ تعالی عنہ اور جناب سیدنا حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ اے دوویں بیمار ہو جاندے نے صحابہ کرام اللہ اللہ اے دوویں وفادار میرے نبی دے بیمار ہو جاندے نے تے بیمار ہو کے نا اے مکے دے کافراں دے بارے گلاں کرن لگ پے یار بڑے ہی خراب بندے نے جنہاں نے سانو اپنے وطن تو کڈن دتا ہے جنہاں اپنے وطن تو دور ہون تے
سانو مجبور کر دیتا ہے۔ اللہ اللہ اللہ۔ جناب سیدہ عائشہ فرما دیا لے اے مدینے آ گئے نے تے مدینہ پاک دے اندر آ کے تمہیں بیمار ہو گئے نے، انہوں بخار آ گیا ہے، اے ماحول اندر رچ بس نہیں سکے، اپنا علاقہ انہاں پچھلا یاد کر دیں، جتے وقت گزار کے آئے نے او وقت یاد کر دیں، او علاقہ یاد کر دیں۔ اللہ اللہ اللہ۔ حضرات دی وقار انہوں بڑی تنگی دا پریشانی دا سامنا کرنا پہ گیا۔ آج بھی جڑے حاجی جاندے نے نا حج کرن واسطے عمرہ کرن واسطے، اللہ پاک سانو سارے انو عمرہ حج نصیب فرما دے۔ اللہ انہوں نے تسی پوچھ لو نا تے وہ کہندے نے بھی مکے والے جڑے لوگ نے انہاں دیاں طبیعتاں ہور طرح نے تے جڑے مدینے دے لوگ نے انہاں دی طبیعت ہور طرح دی ہے۔ مکے تے مدینے دے ماحول اندر بڑا ہی فرق پایا جاندا ہے۔ اللہ اللہ اللہ۔ حضرات تیری وقار اے میرے نبی دے یار جدوں مکیوں ہجرت کر کے مدینہ منورہ پہنچے نا، اللہ اللہ اللہ، انہاں واسطے بڑے پریشانی دا سامنا بن گیا، انہاں واسطے بڑی تکلیف دا معاملہ بن گیا۔ نبی پاک علیہ السلام نے پھر دعاواں کر دیتیاں۔ حضرات دی وقار اللہ دے نبی دعا کر دینے ہے میرے اللہ اسی تیرا حکم من کے تیرا آرڈر من کے اسی مکیوں ہجرت کر کے مدینے آ گئے ہیں، یسرب اندر آ گئے ہیں، اللہ دین دی خاطر آئے ہیں، اللہ حدیث دی خاطر آئے ہیں، قرآن دی خاطر آئے ہیں، تیرے اسلام دی خاطر آ گئے ہیں۔ اللہ میں تیرا نبی دعا کرنا وا اللہم حبب الینا المدینہ کا حبنا مکہ او اشدہ۔ اے میرے اللہ جویں سانو سارے انو مکہ پیارا سی اج تو بعد ساڈے سارے لئے وے مدینہ بھی پیارا بنا دے۔ اللہ اللہ اللہ۔ پھر بڑا ہی پیارا بن گیا صحابہ لئی مدینہ۔ اللہ اللہ اللہ۔ حضرات دی وقار پھر صحابہ لئی مدینہ بڑا ہی سونا بن گیا، پھر محبتاں دا مرکز بن گیا، پھر محبتاں دا محور بن گیا، پھر پیار دی جگہ بن گئی ہے۔ ایسی پیار دی جگہ بنی ہے حضرات دی وقار آج بھی کلمہ پڑھنے والا دنیا دے کسے خطے تے رہن والا ہوئے نا، او دے دل دیئے چاہتے، او دے دل دیئے تمنائیں، او دے دل دیئے خواہشیں، اللہ تیرے خزانے وچ کوئی کمیاں نہیں نے۔ اللہ سانو ساریاں نو اپنے نبی دا شہر وکھا دے۔ اللہ اللہ اللہ۔ نبی پاک علیہ السلام نے دعاواں کر دی تھی۔ اللہ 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 تے صحابہ دے جذبات کی نے میں محبت نہ ترجمانی کردہ جاواں۔ مجھ کو شہر نبی کی فضا مل گئی۔ ایک باری پھر کہو ذرا اللہ سانو سارے انو مدینہ پاک دی حاضری نصیب فرمائے۔ صحابہ جدو مدینے آئے محبتاں پیدا ہو گئیاں نا، پیار ہو گیا مدینے نال، تے پھر صحابہ دے کی جذبات ہون گے۔ مجھ کو شہر نبی کی فضا مل گئی، یعنی کہ درد دل کی دوا مل گئی۔ ہم مدینے میں پہنچے تو ایسا لگا جیسے پردیسیوں کو پناہ مل گئی۔ مجھ کو شہر نبی کی فضا مل گئی۔ آنکھ مخمور ہے دل بھی مسرور ہے، سبز گنبد کی ٹھنڈی ہوا مل گئی۔ ہم کو شہر نبی کی فضا مل گئی۔ تے بڑی پیاری گل مسکن مصطفیٰ حجرائے عائشہ، مسکن مصطفیٰ حجرائے عائشہ، پیاری امی کو کیسی جزا مل گئی۔
اللہ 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 حضرات دی وقار ذرا غور کرنا توجہ کر دے جانا اللہ جدو بندہ کسی دوسری جگہ تے جاندا ہے تے ایویں دی پریشانی دا سامنا کرنا پہ جاندا ہے اللہ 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 اے ہن بندہ جدو کسی دوسری جگہ تے منتقل ہوندا ہے نا تے جس علاقے وچ بندہ جاندا ہے جس محلے چ بندہ جاندا ہے جس شہر چ بندہ جاندا ہے اوتھے دے لوگاں دی بھی کوئی نہ کوئی ذمہ داری ہوندی ہے جڑی سانو سیرت مصطفیٰ تو پتہ چل دی ہے آئیے ذرا غور کرنا آمینہ بلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات تیری وقار اگر کوئی شخص کسی دوسرے نو اپنے علاقے دی دعوت دیندا ہے یار تو فلانی جگہ تو ملازمت چھوڑ کے میرے علاقے اندر آ جا فلان علاقے اندر آ جا اپنا گھر فلانی جگہ تو سیل کر دے تے ساڈے علاقے وچ بڑا چنگا محلہ ہے جناب تیرا کاروبار پیچھے نہیں چلنا تو فرنٹ تے آ کے بیٹھنا جدو بندہ دوسرے بندے نو دعوت دے کے لے آئے نہ اگے لے آئے میرے کول آ جا علاقے وچ آ جا ادو لیان والیاں دیاں وی ذمہ داریاں ہوندیاں ادو لیان والیاں دے وی کچھ معاملات ہوندے نے حضرات دی وقار میں اپنے کولوں انشاءاللہ قرآن و حدیث دی بات ہوئے گی ذرا توجہ کر دے جانا نبوت دا 13واں سال نبی پاک علیہ السلام دے کول مدینے تو 75 افراد تے مشتمل قافلہ اے آ گیا انہاں نے نبی پاک علیہ السلام دے نال مکے اندر ایک جگہ تے خفیہ ملاقات کیتی ہے تاکہ مکے والیاں نو پتہ نہ لگ سکے مکے والیاں نو ساڈے آن دیاں خبراں نہ ہو سکن انہاں نبی پاک علیہ السلام نال ملاقات کیتی ہے تے ملاقات دے پیچھے محرکات کی نے ملاقات کرن دی وجہ کی ہے اے مدینے آن والا قافلہ چاہتا ہے کہ نبی پاک علیہ السلام مکہ چھوڑ کے تے مدینے ساڑھے کو لا جان نبی پاک علیہ السلام نے دعوت دیتی جا رہی ہے یا رسول اللہ تسی مدینے آ جاؤ نا اسی تواڈے نال قدم ملا کے چلا گے یا رسول اللہ اسی تواڈا خیال کران گے نبی پاک علیہ السلام دے کوڑے مطالبہ لے کے آ جاندے نے فیصلہ آبادیاں نبی پاک علیہ السلام بھی انہاں دے کول جدو پہنچے نا تے نبی پاک دے چچا جان جناب عباس انہاں جے کلمہ نہیں سی پڑھیا ایویں نبی پاک علیہ السلام دے نال ہی آ گئے ایتھے آ کے بیٹھ جاندے نے گلاں باتاں شروع ہون لگ پیندیاں تے جناب عباس اس مدینے آن والے قافلے نو کہندے نے اے مدینے والیو تہانوں پتہ ہے محمد دا ساڈے اندر مقام اور مرتبہ کیے صلی اللہ علیہ وآلہ وسلم تسی جان دے ہو اے دی ساڈے اندر حیثیت کیے اے بڑی حفاظت دے نال مکے وچ رہ رہے آئے اے بڑی محبت دے نال مکے اندر رہ رہے آئے ہن تسی چاہندے ہو اینو اسی اپنے شہر مدینے لے جائیے اے جانا بھی چاہندے نے اے مدینے والیو ایک گل دا جواب دے دیو نا جی پوچھو کی گل ہے اے کہن لگے اللہ جناب عباس فرماندے نے مدینے والے ہو میرے بھتیجے نو لے جانا تے چاہندے ہو پر اے تے دسو نا اے نو لے جان تو بعد تسی اے دی حفاظت کر لو گے کہ نہیں کرو گے اے دا دھیان رکھ لو گے کہ نہیں رکھو گے اے نو جناب دشمناں تو بچا لو گے کہ نہیں بچا لو گے اے دی ہر طرفوں حفاظت دا انتظام کر لو گے کہ نہیں کر لو گے تے مدینے والے کہندے نے اے عباس جی اسی بالکل جتھے نبی جان گے نال جاواں گے انہاں دی حفاظت بھی ہوئے گی انہاں دا خیال بھی رکھیا جائے گا انج کہتے ہیں اپنی زبان اندر انج کہتے ہیں محبت دے نال مدینے والے کہندے ہون گے یا رسول اللہ جتھے تہاڈے جسم تو نکلن والا پسینے دا قطرہ گرے گا اوتھے مدینے والیاں دے جسم دا خون گر جائے گا اللہ یا رسول اللہ سی بڑا دھیان رکھاں گے تہاڈا تسی آتے جاؤ نا اللہ دے محبوب جی تسی ساڈے شہر اندر آتے جاؤ نا اس ذمہ داری عائد ہوندی ہے بندیاں دی اللہ اللہ آن والیاں دا خیال کرنا آن والیاں دی حفاظت کرنا آن والیاں دے معاملات ویکھنا بندوبست کر دینا حضرات دی وقار اللہ اللہ توجہ کیجئے حضرات محترم نبی پاک علیہ السلام نے نہ دی
دی پھر گل من لئی پھر مدینے آ گئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ذرا غور کرنا حضرات محترم توجہ کر دے جانا آمینہ دلال جناب محمد سارے پڑھو تے بلند آواز نال پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دی سیرت میں بھی سبق ملتا ہے جدو ایک بندہ دوسری جگہ تے جاندہ ہے نا تے اس جان والے دی عزت تکریم ادب اداب بھی ملحوظ خاطر رکھنا چاہیے ہے اے نہیں بھی اسی آکھیا سی آگیا اللہ جی بس ٹھیک ہے ہن آتے گیا یہ نہیں نبی پاک علیہ السلام آئے تے مدینے والیاں نے کیویں آپ دی عزت تکریم فرمائی ذرا غور کرنا توجہ کر دے جانا نبی پاک علیہ السلام جدو مدینہ پاک اندر آ گئے نا تے مدینے والیاں واقعہ یہ پیار کیتا محبتاں کیتیاں الفتاں کیتیاں چاہتاں کیتیاں پیار بخایا نبی پاک علیہ السلام دے اگے پیچھے ٹرے پھر دل نبی پاک علیہ السلام پہلے قباء بستی دے اندر آئے ایتھے نبی پاک علیہ السلام نے کوئی 2-3 دن قیام فرمایا تے پھر نبی پاک علیہ السلام نے مدینے پیغام بھیجے انصار صحابہ کرام نو مدینے والیاں نو اے مدینے والیوں آ جاؤ نا ہن میں مدینے وال آنا چاہنا میں مدینے آنا چاہنا اے جناب انصار صحابہ مدینیوں چل دین تے نبی پاک علیہ السلام نو بستی قباء تو لینا دین نبی پاک علیہ السلام جاندے پہنے آپ دی سواری درمیان اندر چل دی پئی ہے سجے بھی صحابہ کھبے بھی صحابہ اگے بھی صحابہ پیچھے بھی صحابہ نبی پاک علیہ السلام دے نال ٹرے جاندے نے ان اپنیاں تلواراں اپنے ہاتھ اندر پکڑیاں ہوئیاں نبی پاک علیہ السلام دی حفاظت کردیاں مدینے اندر آ جاندے نے ادھر نبی پاک مدینے داخل ہوئے نے فیصلہ بادیاں ادھر مدینے دا ماحول بڑا ہی پیارا بنے آئے مدینے دے ہر گھر دے اوپر جناب لوگ کھڑے نے گلیاں محلیاں دے اندر لوگ کھڑے نے آپ نے آن دا استقبال کر دین آپ نو مرحبا کہن دین آپ نو ویلکم کہن دین اہلن سہلن مرحبا کہن دین نبی پاک علیہ السلام نو تے پھر نبی پاک علیہ السلام جدوں چل دیاں مسجد نبی دے اندر آ گئے نا حدیث مبارکہ جامع ترمذی اندر آ دیئے صرف گل استقبال تک نہیں مکی نبی پاک علیہ السلام نو مدینے والے ملن بھی آن دے پہنے آپ دا دیدار بھی کرنا دے پہنے آپ نال سلام دعا بھی کرنا دے پہنے اور انہاں آن والیاں دے اندر ایک صحابی نے جنہاں دا نام عبداللہ بن سلام یہودیاں دے بہت بڑے عالم اے بھی نبی پاک علیہ السلام نو ملن آئے لہذا حضرات دی وقار ہے اللہ کوئی آ جائے تے محبت کرنی چاہیے سلام دعا کرنی چاہیے حال احوال پوچھنا چاہیے اللہ اللہ توجہ کیجئے حضرات دی وقار نبی پاک علیہ السلام دی سیرت طیبہ تو سبق ملدا ہے اللہ کرن دی توفیق نصیب فرما دے اللہ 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 نبی پاک علیہ السلام مدینے آگے اگلی گالتے ذرا غور کرنا اللہ اکبر نبی پاک علیہ السلام جدو مدینہ پاک اندر پہنچائے نا حضرات محترم لوگاں نے آپ دا استقبال بھی کر لیا محبت بھی کر لی ملاقات بھی کر لی یہ ملاقات بھی کرنی ضروری ہے نا ایک دوسرے ملا گلان گے تے پتہ لگے گا بندہ کیویں دا ہے مزاج کیویں دا ہے حال احوال کینے چاہندہ کیے کردہ کیے پوچھدہ دسدہ کیے جے دوروں ویکھن تے گل رکھیے تے پھر تے گلاں نہیں نا پتہ لگدیاں جناب عبداللہ بن سلام نبی پاک کو ملن آئے سن مل کے پھر آپ نے کلمہ پڑھ لیا اللہ اللہ توجہ کیجئے حضرات دی وقار اگلے پوائنٹ تے اگلی گل تے غور کر دے جانا جدوں بندہ آ جائے جدوں علاقے اندر کوئی منتقل ہو جائے نا پھر او دے نال ہمدردی کرنی او دا احساس کرنا او دا خیال کرنا یہ بھی سیرت طیبہ دا سبق آؤ ذرا غور کرنا نبی پاک علیہ السلام مدینے آ گئے تے نبی پاک علیہ السلام نے مدینہ پاک اندر آ کے اے مدینے والے تے مکے والیاں دے جناب آپس دے اندر تعلق بنائے بھائی چارہ قائم کر دیتا ہے مکے والیاں نو مدینے والیاں دا پرا بنا دیتا ہے اللہ اسلامی بھائی چارہ قائم کر دیتا ہے دوما دے درمیان انصار تے مہاجر نو بھائی بنا دیتا ہے اور حضرات دی وقار ایسی محبت دا تعلق
ایسے پیار دا تعلق بنایا نبی پاک نے انہاں دے درمیان جناب سعد کہندے نے اے ابن عوف اے میریاں دو بیویاں نے طلاق دے دینا عدت بعد نکاح کر لئی اے میرا سارا مال ہے اے دے وچوں ادھا مال میں تینوں دے دینا وا اتنیاں محبتاں کیتیاں آن والیاں دے نال حضرات دی وقار میں تے اتھوں تک پڑھیا حدیث مبارکہ دے اندر اللہ حوالے دے انشاءاللہ میں ذمہ دار ہاں نبی پاک علیہ السلام دے صحابہ جدوں مدینے آئے نا تے نہ مہاجرین صحابہ نے نبی پاک علیہ السلام نو آکھیا یا رسول اللہ اسی ایسی قوم وچ آ گئے ہاں جنہاں کول مال بڑا زیادہ ہے او ساڈا بڑا ہی خیال کردے نے تے جنہاں کول مال تھوڑا ہے یا رسول اللہ ساڈے نال بڑی ہی ہمدردیاں کردے نے ساڈے نال بڑی پیار کردے نے پاویں مال تھوڑا ہے پر پیار پورا کردے نے محبتاں پوریاں کردے نے اللہ وفاواں پوریاں کردے نے کنیاں پوریاں وفاواں تے محبتاں کردے نے حدیث مبارکہ دے اندر آندا ہے صحابہ کہندے نے یا رسول اللہ ایک کام بھی آپ کر دینے محنت بھی آپ کر دینے مشقت بھی آپ کر دینے تے اللہ دے نبی جی جڑا کھیتی باڑی کر کے انہوں مال ملدا ہے اس مال وچ سانو حصہ بھی دین دین اس مال وچ سانو شریک بھی کر لین دین اتنا پیار کیتا انصاریاں نے مہاجراں دے نال اللہ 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 حضرات دی وقار ویکھیا کرنا تیرے ہمسایاں دے اندر کوئی نواں بندہ آ گیا کسے شے دی لوڑ ہوے تے او دی ضرورت پوری کر دیا کر او دا خیال کریا کر اونوں ملیا گلیا کر اللہ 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 حضرات دی وقار توجہ کر دے جانا ذرا غور کر دے جانا بندہ آ جائے تے او دیاں خدمتاں کرنیاں او دے نال محبت تے پیار دا تعلق بنا کے رکھنا ہے اللہ سانو توفیق نصیب فرما دے اللہ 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 توجہ کیجئے حضرات دی وقار آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آئیے حضرات دی وقار اسی جدو بندہ جاوے تے اگلیاں دی کی ذمہ داری ہے اگلیاں نو کی کام کرنا چاہیدہ ہے آئیے ذرا غور کرنا توجہ کر دے جانا ہون جڑے بندے جاندے پہنے علاقہ بدل کے شہر بدل کے پنڈ بدل کے محلہ بدل کے اونا تے بھی تے کوئی ذمہ داریاں آئے تو دیا نے نا خالی یہ تے نہیں بھی ایک ہی کارنو ذمہ داری اسلام نے دیتی نہیں اسلام نے اخوت دا مساوات دا ماحول قائم کیتا ہے در آپ توجہ کرنا غور کر دے جانا نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نادل فرمایا اللہ فرما دے نے کائنات دے لوگوں بندے نو پہلے تے دعا کرنی چاہی دیئے اللہ فرما دے نے وَقُرْ رَبِّ اَدْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ وَجَعَلْ لِي ملتن کا سلطان نصیرا اللہ پاک نے اپنے نبی نو دعا سکھلائی ہے مفسرین فرما دیں اے ہجرت تو قبل آیت مبارکہ نازل ہوئی تے اللہ پاک نے اپنے نبی نو حکم فرمایا ہے میرے محبوب تسی دعا پڑھ دیاں رہنا ہے تسی دعا دا ورد اپنی زبان تے جاری رکھنا ہے اللہ جے میں نکلا تے حق دی خاطر داخل ہوا تے حق دی خاطر داخل ہوا اے میرے اللہ اے میں دعا کرنا وا حضرات دی وقار دعاواں کرنیاں چاہی دیاں نے کیونکہ دعا نال اللہ مہربانیاں فرما دیندا ہے بندہ دعا کردا ہے اللہ فضل فرما دیندا ہے بندہ دعا کردا ہے اللہ پاک آسانیاں فرما دیندا ہے اللہ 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 حضرات دی وقار دعا کر لو تے انج کما اللہ کولوں جو مرضی منوا لو اللہ سانو دعا دی توفیق نصیب فرما دے اور کئی بندے دعا نہیں کر دے رب اگے ہاتھ نہیں چک دے حالانکہ اللہ پاک نے فرمایا جیڑا ساڈے کولوں دعا نہیں منگدا او بندہ تکبر کردا ہے او بندہ فخر تے غرور کردا ہے لہذا اس مالک کولوں دعا کرنی چاہیے جدوں اسی دعا کران گے اللہ ساڈے تمام معاملات حل کرے گا اللہ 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 آئیے حضرات دی وقار ذرا غور کرنا توجہ کر دے جانا دعا کریا کر اللہ دے کولوں التجا کریا کر اللہ دے کولوں جو دل چاہوے او مل جاوے
صدا کریے تے انج کریے جو دل چاہے او مل جاوے صدا کریے تے انج کریے خدا قسمت بدل دے وے دعا کریے تے انج کریے اللہ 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 حضرات دی وقار اللہ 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 کولوں دعا کریا کر اللہ کولوں التجا کریا کر رب کولوں منگیا کر آئیے ذرا غور کرنا توجہ کر دے جانا نبی پاک علیہ السلام نے فرمایا دعا کریا کرو اللہ دے کولو اللہ مہربانیاں فرمان گے اللہ آسانیاں فرما دین گے ذرا توجہ کر دے جانا تے دوسری گل حضرات دی وقار جان والے دی نیت وچ فطور نہیں ہونا چاہیدا نیتاں چنگیاں ہونیاں چاہیدیاں نے کیونکہ بخاری دی سب تو پہلی حدیث او دے اندر ہوندا ہے جناب عمر بن خطاب فرماتے ہیں نبی پاک نے فرمایا انما الاعمال بالنیات تیرے عملاں دا دار و مدار تیری نیت تے وے تینوں اجر ملنا ہے تیری نیت تے ڈیپینڈ کردا ہے تینوں سزا ملنی ہے تیری نیت تے ڈیپینڈ کردا ہے تینوں جزا ملنی ہے تیری نیت تے ڈیپینڈ کردا ہے تینوں مقام ملنا ہے تیری نیت تے ڈیپینڈ کردا ہے بندہ جاوے کاروبار دے سلسلے اندر تے او دے ذہن اندر نیت ہونی چاہیے اے خیال ہونا چاہیے میں کاروبار کراں گا نہایت ایمانداری نال کراں گا جھوٹ نہیں بولاں گا دغا بازیاں نہیں کراں گا دھوکا نہیں دیاں گا فریب نہیں دیاں گا حضرات دی وقار بندہ کسے کول ملازم بن کے جائے او دے ذہن اندر نیت ہونی چاہیے او میرا مالک ہے میں بڑی امانتداری دے نال او دی دکان تے کم کرنا ہے میں بڑے دھیان نال او دی دکان تے کم کرنا ہے حضرات دی وقار ذرا غور کرنا توجہ کر دے جانا ہے جے کوئی قال اللہ تے قال الرسول سنان پیاں جاندا ہے تے نیت ہونی چاہیے مالکا تیری رضا لئی لوگاں نو توحید سناواں گا نبی دی عظمت سناواں گا اے میرے مالکا قرآن و سنت دیاں گلاں سناواں گا نیت خالص کر لینی ہے نیت اچھی کر لینی ہے نیت سونی کر لینی ہے کیونکہ نیتاں نو پاک لگیا کر دین اللہ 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 حضرات دی وقار نیت سونی بنا لینی ہے نیت چنگی بنا لینی ہے تے پھر جڑا جان والا ہے نا اگر جیدہ جانا آزمائش ہو سکتا ہے پریشانی ہو سکتا ہے تکلیف دا باعث ہو سکتا ہے لیکن اللہ پاک دی رضا سمجھ کے اللہ پاک دی مشیت سمجھ کے اللہ پاک دی مرضی سمجھ کے اس علاقے اندر نیت چنگی کر کے چلے جانا بیٹھ جانا کم کرنا معاملات جناب سر انجام دینا کہ اللہ پاک دیاں مردیاں نے رب دا حکم سمجھ کے جانا ساڈا تہاڈا کم ہوئے گا سانو پاگلا دینا رب ذوالجلال دا کم ہوئے گا اللہ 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 کیونکہ بندہ کبھی بھی میں سارا کچھ کرنا ہے تے گل ماڑی ہے نا بندے وچ کیڑی طاقت ہے بندے وچ کیڑی ہمت ہے بندہ کہے لو جی میرے ہاتھ دا سارا کمال ہے یہ کاروبار چلدا ہی میری وجہ تو پیا یہ مسجداں چلدیاں میری وجہ تو پیاں نے یہ نظام چلدا ہی ساڈی وجہ تو پیا نہیں حضرات تیری وقار یہ سارے کم رب دی رحمت نال ہوندے نے بندے جناب کسے شے وچ ہاتھ پاوے اونوں کاروبار چ فائدہ ہوے اونوں تجربہ آ جائے اے بھی رب دی رحمت ہوندی ہے تے رب دی رحمت سیڈ تے کر کے کہنا لو جی میں نہ ہوندا تے مسجد پلا آباد ہونی سی میں نہ ہوندا تے مسجد بڑا رش لگنا سی نہیں حضرات دی وقار اے سارا نظام میرے رب دا ہے جدوں تک رب العالمین دی رحمت شامل ہے حال نہ ہوے بندہ بولو کچھ کر سکدا اللہ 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 بندہ کچھ نہیں کر سکتا حضرات تے رب دیاں رحمتاں نے ساڈے وچ کیڑا اے کمال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا
ساڈے وچ کیڑا اے کمال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا وار دے وے ہر چیز جو او دے دین تو وار دے وے ہر چیز جو او دے دین تو اللہ نہیں کدی اونوں اللہ نہیں کدی اونوں کنگال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا اے ساڈے وچ کیڑا اے کمال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا تے آقا دیا قدماں چ ایویں دل رکھیے سونے دیا قدماں چ ایویں دل رکھیے جیویں سونے آقا دے بلال رکھیا جیویں سونے آقا دے بلال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا اللہ تے بڑی پیاری گل روندے رہے امت نو بخشوان لئی روندے رہے امت نو بخشوان لئی کنا ساڈا سونے نے خیال رکھیا کنا ساڈا سونے نے خیال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا اللہ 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 حضرات دی وقار جتھے بھی جاؤ اے سمجھو کہ اللہ پاک دا اذن اللہ پاک دا حکم ہے حضرات دی وقار میں گلاں کو گل سمجھ بھی آ رہی ہے گل پلے پہ رہی ہے کہ نہیں پہ رہی اور کو تھوڑا سیر سر ہلاؤ مینوں پتہ لگے بھی کوئی اتوں تو نہیں لنگ گئی بندے چپ کر گئے اور نعرہ نعرہ توجہ کرنا میرے میں کہا ذرا پوچھ لئیے نا اپنی پہلی ملاقات انشاءاللہ گو ہوندیاں رہن گیاں میں کہا کوئی میں اپنیاں ذمہ داریاں دساں کوئی تسی اپنیاں سمجھو انشاءاللہ پر رل مل کے کم چلانا ہے کوئی انشاءاللہ ہاں انشاءاللہ سارے احباب جڑے نا محبت پیار نہ تشریف لے آئے کریں انشاءاللہ اللہ پاک تہاڈا سب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے توجہ کرنا آؤں بس آخری گل کرن لگیاں حضرات دی وقار آن والے دی ذمہ داری ہے جس جگہ تے آئے اس جگہ تے اگر ویکھے کوئی غیر شرعی غلط کام پیا ہوندا ہے اس کام نو روک دے وے اس کام دے بارے لوگاں نو اطلاع کرے یار کام بالکل غلط نہیں کرنا چاہیے دین دے خلاف شریعت دے خلاف ہے نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ ہے اللہ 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 دے نبی علیہ السلام بیٹھے نے ایک جگہ تے بچیاں جناب جنگ بوات دے بارے تے بدر دے جناب شہداء دے بارے کوئی شعر پیاں پڑھ دیاں تے شعر پڑھ دیاں کہن لگ پیاں ساڈے اندر او نبی موجود ہے جڑا کل دیاں گلاں جاندا ہے جڑا کل دے معاملات جاندا ہے حدیث مبارکہ بخان دا میں ذمہ دار حوالہ میرے کولوں پوچھ سکتے ہو حضرات دی وقار نبی پاک نے سنیا ہے تے فوراً اللہ دے نبی نے منع کر دیتا ہے اللہ دے نبی فرما دے نے نا بیٹیو ایویں دے جملے نہ بولو اے تے غلط گلاں نے جو تسی پہلے کہہ رہیاں سو بالکل ٹھیک ہے اوہی کہندیاں رہو اوہی گلاں بولو نا اللہ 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 تے جدوں بندہ نویں جگہ تے پہنچ جائے نا تے انہوں چاہیے او آن والیاں نو جناب دین دی تبلیغ کرے حق دا اعلان سناوے قرآن دا پیغام سناوے اللہ رسول دیاں گلاں سناوے لمبے نہ جائے سجے نہ جائے کھبے نہ جائے جویں نبی پاک علیہ السلام مدینے آئے نے تے اللہ دے نبی علیہ السلام نے مدینے اندر آ کے سب تو پہلا مدینے والیاں نو تبلیغ فرمائی مدینے والیاں نو سب تو پہلے درس دیتا ہے حضرات دی وقار اللہ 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 لہذا گل سمجھ آ گئی جڑا کی
تے جائے گا اودیاں بھی ذمہ داریاں اسلام نے دسیاں جس جگہ تے جائے گا جنہاں لوگاں کو جائے گا انہاں دیاں بھی کچھ ذمہ داریاں جدوں اے سارے رل کے ٹر پیندے نے ادوں نظام چلن لگ پیندے ادوں محبتاں بڑھن لگ پیندیاں جویں میرے نبی مکیوں ہجرت کر کے مدینے آئے نے مدینے والیاں نے بھرپور نبی پاک دا قدم قدم تے ساتھ دیتا ہے اللہ پاک نے اس ساتھ نو ویکھ کے تے میرے نبی دی زندگی نو اور رنگ لا چھڑیا ہے اللہ اسلام دا پریرا اور بلند ہو گیا ہے لوگ مسلمان ہون لگ پینے اللہ اللہ تائیں اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا وَقُرْ رَبِّ أَدْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ وَاجْعَلْ لِي مِن لَّدُنكَ سُلْطَانًا نَصِيرًا اللہ پاک سانو عمل دی توفیق نصیب فرمائے